یا اللہ پاک، سب دا بھلا، سب دی خیر، کل دا بھلا، کل دی خیر۔ یا اللہ پاک، کرم کریں، اج کوئی وڈی دیہاڑی لوا دے میں تے کیا بات اے، کھاتے پورے ہو جان گے اج۔ ابا! او سواریاں کھڑیاں راہ چ، ٹور لا رکشہ۔ تے بہا لئیے سواریاں فیر اج؟ بہا لا، چار پیسے کما لیں گا۔ چلو، تے میرا پتر قابو ہو کے بہویں۔ ٹھیک ہو گیا ابا۔ چلو، ٹھیک اے۔ لو بھئی ملتان والے، ملتان والے بھائی۔ کرو، کرو، کیا پکا ٹائم لگدا اے؟ پکا ٹائم، پکا ٹائم اے نا؟ پچھ لے ایہنے پتر، کتھے جانا اے؟ کتھے جاویں گا؟ کتھے جانا اے بھائی؟ ملتان جانا، ملتان۔ بہو، بہو بھائی، بسم اللہ، بہو، بہو۔ بہو، بہو، بہو جی، بہو۔ او بابے نوں خیال نال بہاؤ، او بابے نوں۔ بابا بہہ جا، بہہ جا یار، بابا بہہ جا۔ آئیو، آئیو بھاجی، بہو۔ بوتل وی پھڑ۔ اچھا۔ آئیو، آئیو بھاجی، بہو، بہو۔ واہ سوہنیا ربا، ایتھے خیر کر دتی۔ چلو جی۔ چلیے؟ چلو، چلو، چلو جی۔ چلو بھئی چلو، ملتان، ملتان، ملتان خانیوال بھائی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام بھاجی۔ کتھے جانا اے؟ بھاجی، تسی کتھے جانا اے؟ میں لاہور جانا اے۔ تے وچ بہو بھاجی، وچ بہو۔ وچ بہو، وچ بہو۔ نال ہو جا بڈھیا، نال ہو جا۔ او بابے نوں تنگ نہ کرو۔ چلو، چلو، چلو بھاجی، ملتان والے، ملتان والے بھائی۔ استاد کھلوویں۔ بھاجی، ہاں جی بھاجی، ہاں جی۔ استاد جی، فیصل آباد جانا، فیصل آباد۔ اتے ہو جا، اتے ہو جا۔ چل، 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 چل۔ پچھے بہہ جا، جگہ ہیگی، بہہ جا، بہہ جا۔ چلو بھائی، چلو، ملتان، ملتان۔ روکی، روکی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ خانیوال جانا بھائی جان۔ خانیوال؟ تے وچ آؤ بھاجی۔ پچھے، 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 چلو، چلو، چلو۔ او بھاجی۔ ہاں جی بھاجی۔ ایہہ لاہور والیاں وی، ملتان والیاں وی، خانیوال والیاں وی، ساریاں چڑھائی جانا، ایہہ کی چکر اے؟ او ڈرائیور میں آں کہ توں ایں؟ چپ کر کے بہہ۔ میں جانا لے کے کہ تسی جانا اے؟ نالے توں آپدی منزل تے، تینوں پہنچانا اے، میں پہنچانا اے، تینوں کاہدی ٹینشن اے؟ چپ کر کے بہہ۔ کدی منہ تے برشی مار لیا کیتا کرو، بو بڑی گندی آندی پئی اے تہاڈی۔ ہن کی کریے فیر، کم ای ہوندا ایویں دا۔ ہن بول بول کے، بول بول کے ساری دیہاڑی۔ توں چپ کر کے بہہ جا، تیری منزل تے میں تینوں پہنچا دیاں گا، توں ٹیں باں نہیں کرنی۔ پتر چل ٹور، بیڑا کویلا ہوندا پیا۔ او یار، ایہہ کیہڑا چکر اے بھئی لاہور والے وی تے سارے ای۔ ملتان دا کیویں رلاں گے آپاں؟ یار، تہانوں میں پہنچانا اے نا، چپ کر۔ تے اساں ملتان جانا اے، لاہور جانا اے۔ ہاں۔ آ کتیاں وانگوں وڈھ تاں نہیں یار، توں تاں کتیاں وڈھن لگ گیا۔ پتہ نہیں یار کتھوں آ جاندے نیں پنڈاں چ اٹھ کے، پتہ ای نہیں رکشے تے کدے پہلی واری بیٹھے نیں آن کے۔ آ وچے تاں ملتان باہر۔ تے توں امریکہ دے نہیں اے، ودھ گیا رکشہ۔ آ توں امریکہ چانسلر لگا ایں، پنڈاں چوں اٹھ کے آ جاندے نیں۔ اسیں پنڈاں نہ آئیے تے کتھوں آئیے؟ ہاں۔ کتھوں آئیے پنڈاں چوں؟ پنڈاں نہ، توں پنڈاں۔ میں کہنا ایتھے بہہ۔ میں تینوں کہہ رہیا۔ لڑنا نہیں، لڑنا نہیں، بس۔ استاد، لڑنا نہیں، لڑنا۔ میں تینوں جیہڑی گل دسی اے۔ توں فیصل آباد جانا توں۔ تے فیصل آباد جانا یار توں۔ نہیں، آ توں جگہ جگہ سواریاں پئی۔ آ پنڈاں والیاں دی توں شکایت کیویں کیتی اے؟ او یار، تہانوں پہنچاواں گا یار، کتھے جانا تسی؟ چپ کر کے بہہ۔ پہنچاویں گا، سارا لگنا توں پہنچاون دا۔ آ پنڈاں والیاں دی شکایت نہ کریں۔ آ پنڈاں والے بندے نہیں ہوندے۔ ٹھیک ہو گیا بھائی، اسیں جتھے جانا سانوں پہنچانا ای اوتھے۔ یار، پہنچا دیاں گا، تہانوں کہہ ای دتا اے۔ السلام علیکم۔ اینوں پتہ نہیں کی گل اے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ کی حال اے بھائی؟ کی حال اے؟ ٹھیک ہو؟ یار، اسلام آباد، اسلام آباد۔ ہاں جی، ہاں جی۔ اوتھے جانا اے۔ اسلام آباد جانا جی؟ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ہاں، تے بسم اللہ بھاجی، بسم اللہ۔ میری روزی روٹی دے کھاتے چ نہیں پینا، ٹھیک اے؟ مینوں ہن سواری لبھی وڈی، تے آپدی آہ چونج جیہی نا بند کر کے بہویں۔ چپ کر کے بہنا۔ ایدھر تھلے آؤ، تھلے آؤ۔ او تھلے اتر، تینوں میں کہنا پیا، چل ادھر۔ چلو توں وی آ۔ چل ادھر۔ او بابا، تیرے واسطے میں کرین لے کے آواں؟ او بابا، مینوں میرا پتر گڈی چ بہا گیا اے۔ او تھلے اتر توں بابا۔ چل۔ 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 ہلو۔ تھلے آؤ۔ تے اساں کیہڑی گڈی تے جانا اے؟ پورا۔ تسی کتھے جانا سی؟ فیصل آباد جانا۔ چل۔ فیصل آباد، فیصل آباد۔ چل۔ یا اللہ، تیرا شکر اے۔ اسلام آباد دی سواری لبھی اے تے وڈی دیہاڑی اے۔ بھائی آؤ۔ پلیت سارے میرے پیٹے پے گئے نیں، کڈھ دتے نیں سارے باہر ہن۔ پتہ نہیں کتھوں منحوسی ایہہ آئی جاندے نیں۔ چنگا بندہ لگدا یار ایہہ۔ بھاجی بہوو۔ بھائی جان، گل تاں سن لو۔ بہوو، بہوو بھاجی، بہوو۔ جناب، میری گل تاں سن لوو۔ ہاں جی بھاجی، حکم کرو۔ میں تینوں کہہ رہیا ساں کہ اسلام آباد دیاں اڈا کتھے آ؟ ہاں جی، پہلے گل سن تاں لے ساڈی۔ پچھی یار۔ اسلام آباد جانا۔ اچھا جی۔ ڈیوو گڈی تے جانا، اوہدا اڈا کتھے آ؟ اسیں تہاڈے توں ایہہ پچھ رہے آں۔ تے بھاجی تسیں آئیو، میں تہانوں لے چلنا۔ آ جائے گی۔ یار ویکھو گڈی ماشاءاللہ۔ نہیں، گڈی تیری سوہنی پر اسلام آباد جائے گی؟ ہور بھاجی تسیں بہوو تے سہی وچ، میں تہانوں لے کے جانا۔ اوہ کوئی بوری بوری ہیگی اوہ؟ اوہ کی کرنی اے؟ اوہ کتے وچ پانی پے جاندا اے۔ کی؟ رشکہ۔ او اللہ توں خیر منگو یار۔ اسیں اسلام آباد جانا۔ اچھا۔ ہاں جی۔ ہاں جی۔ ایہہ مانگے نہیں جانا۔ بھاجی، تہانوں اسلام آباد ہی لے کے جاواں گے۔ نہیں۔ او سانوں کتے موت دے کھوہ چ نہ لے جاویں آ۔ او بھاجی بہوو۔ بھاجی، اسیں اسلام آباد جانا، اخبار تے نہیں آنا۔ او جا کم کر توں۔ اسلام آباد۔ او لے جا ایہنوں پراں۔ ایہہ اسلام آباد جاندا۔ ایہہ جانا اسلام آباد۔ بھائی، گل سنو میری۔ او یار، اسلام آباد جائے گا؟ یار، تسیں بہوو تے سہی وچ۔ او یار، اسیں اسلام آباد جانا یار، اللہ دے بندے۔ کی کریے؟ اسیں ایہدے چ بہہ کے کی کراں گے؟ اسیں اسلام آباد جانا اے۔ یار، اسلام آباد ہی تہانوں لے۔ ہیلو، او بھائی، گل سن۔ ہاں، کی اے؟ کی اے؟ خیر اے؟ او جا کم کر، جا کم کر۔ میں کہندا کم کر، تینوں کیا سی؟ یار بھائی، اک منٹ یار بھائی۔ او یار، کی گل اے؟ میں تہاڈے پچھے 1500 دیاں، ہاں، 5000 دیاں سواریاں جیہڑیاں نیں نا تھلے لائیاں تہاڈے سامنے۔ تینوں اسیں کیہا اے؟ کیہا سی؟ میرا ملتان دا پھیرا، تسیں اسلام آباد آ کے ناں لیا تے میں سواریاں تھلے لاہ دتیاں ساریاں۔ یار، اسیں تینوں کیہا لاہ۔ تے ہور میں کیہدے پچھے لگ کے لائیاں نیں؟ تسیں اینڈ والی گل میرے نال پہلے کیتی اے؟ او بھائی جان، اسیں تینوں کیہا بئی اسیں اسلام آباد دا اڈا پچھ رہے آں۔ اسیں تے تسیں آہندے مینوں اسلام آباد کیہا۔ ہاں جی۔ توں سانوں گل کرن دتی کوئی نہیں۔ موقع ہی نہیں دتا توں۔ بھاجی، ایویں نہیں میں تہانوں جان دیندا۔ توں اوہناں وچاریاں سواریاں نال زیادتی کیتی اے۔ کیہدے نال زیادتی کیتی؟ بزرگاں نال توں زیادتی کیتی۔ میں تہاڈے پچھے لگ کے کیتی اے۔ اسیں تینوں کیہا سی؟ ادھر آ، ادھر آ۔ او یار، یار، میں تینوں کیہا بھائی؟ او بھائی، ادھر، ایتھے کھلو۔ اوئے، اسیں تینوں کیہا یار بئی اسیں جانا سی۔ میں دسو کی کراں، میرا کی گناہ اے؟ میرا کی گناہ اے؟ میرا کی گناہ، مینوں دسو۔ چلو ٹھیک اے۔ ایہہ توں چھڈ دینے، دینے۔ چھڈ۔ تینوں، علی، تینوں۔ ذات دا توں مراثی ایں۔ مراثی، مراثی۔ مراثی ایں ذات۔ یار، شکلوں نہیں لگدا پیا، دے 500 روپیہ۔ ٹھیک اے، راضی ایں؟ 500 روپیہ؟ ہاں۔ یار، میں 1500 روپیہ تیرے پچھے مینوں۔ اوئے یار، تے ساڈا ایہنوں نہیں لینا یار، ایہنوں نہیں لینا۔ نہیں لینا توں۔ لینا کہ نہیں؟ میرا کوئی حل کڈھ کے جاؤ ایتھوں، نہیں تاں میں تہانوں جان نہیں جے دینا۔ تینوں پائیا گوشت لے دئیے؟ نہیں، پائیا گوشت میں کی کرنا؟ میں بچیاں واسطے روزی کمان ہی آیا۔ ادھ پا لے دئیے۔ میں شام نوں جا کے بچیاں نوں گوشت کھوانا ادھ پا؟ ادھ پا لے دے۔ اچھا، گھیو کون لے کے دے گا؟ آٹا کیہنے لے کے دینا؟ اسیں تیرے ایہہ سارا ساڈے پلیوں لینا۔ تے فیر تسیں کیوں مینوں آ کے گل سدھی نہیں کیتی؟ ذاتی یار۔ میں تاں ملتان دیاں سواریاں لاہ دتیاں، 5000 دا پھیرا سی میرا۔ یار، تیرے کہن تے میں دین لگا۔ دے دے یار، 500 دے دے۔ ماڑا بندہ، دے دے۔ ادھر ویکھ۔ چلو، چل یار، آپاں چلیے۔ چل یار۔ دیہاڑی دی ڈانڈی لہہ گئی یار ساری اج تے۔ بھین چو چنگا اسلام آباد دے چکراں چ پئے آں۔ چلو چلنے آں فیر اللہ دے سپرد، کوئی نہ کوئی سواری تے مل ای جائے۔ بہا لئیاں نیں سواریاں اسلام آباد دیاں، ہیں؟ سانوں تے دھکے مار کے تھلے لاہ تا سی توں۔ بابا خیرے تیرے دھکیاں دی وجہ توں یار انج ہویا۔ او چٹی داڑھی دا حیا کریا کرو کوئی۔ ہیں؟ او میرا پتر کہے گا تے میں بہنا، نہیں تے نہیں بہنا۔ او توں اسلام آباد وڈی دیہاڑی دا نہیں، لالچ بری بلا اے۔ بابا بہہ جاؤ۔ چل بابا بہہ جی، ہن آندا پیا، چلو بہہ جی۔ بہہ جاؤ، بہہ جاؤ۔ چلو بہہ جی۔ آجو، آجو بھاجی، بہو۔ ویکھ لے۔ او بھاجی، گل سنو۔ ہاں، کی گل سنیے تیری؟ اسی تیرے اودھرے آں تیرے واسطے؟ اسلام آباد گیا سی۔ بھائی، آ جاؤ۔ کدھر؟ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ توں کیہڑی دعوت پکائی او ساڈے تے؟ او تیری مہربانی۔ ہاں۔ فیر سانوں لاہ دیں گا۔ بھائی، تسی سچے سی، میں جھوٹا ساں۔ مینوں نہیں سی پتا کہ میں نال انج ہونی۔ میں لالچ چ آیا اسلام آباد دے، تے اگوں اوہناں میرے نال بڑا وڈا دھوکا کیتا۔ گیا نہیں اوہ؟ نہیں گیا یار۔ او یار، گل سن، اج پنجابی کنگ دی نصیحت سمجھیں، لالچ بڑی بری بلا ہوندا ای۔ بالکل بھائی، بالکل۔ لالچ بڑی بری بلا ہوندا ای۔ ایویں ہی ہے بھاجی، ایویں ہی۔ آ وڈے سچ سیانے کہہ گئے نیں، اجے تک لالچی زندہ نا، ٹھگ بھکھے نہیں مردے۔ ایویں ہی بھائی۔ جے تک ٹھگ زندہ نا، ہاں جی۔ لالچی زندہ نا، ٹھگ بھکھے مردے ہی نہیں۔ پاکستان زندہ باد۔ اللہ سب کا حامی و ناصر۔ آمین۔